الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آل الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ تمام دوست احباب محبت نال سونے نبی دی بارگاہ دے اندر درود پاک دے نظرانے پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ جس چمن میں لوگوں محبوب میرے آکے زلفاں کھولیاں، جس چمن میں لوگوں محبوب میرے آکے زلفاں کھولیاں، لے چلی باد صبا بھر بھر خوشبو کی جھولیاں، بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ ایک باری باتی درود پاک چا پڑھو، بیٹھے تو تساں بھی نندر کریں دے ہو، کوئی نہیں جاگ پوسو تا بہتر ہے، کچھ اساں بھی خوش تھی کے پڑھوے سوں۔ سب تو پہلے دعا ہے اللہ سونا تمام دوستان دی محفل میلاد مصطفیٰ دی حاضری قبول فرماوے، اور دوستو بزرگو اللہ تبارک و تعالی سونے نبی دے میلاد دا صدقہ تمام دوستان دی آخرت دی خیر فرماوے اور صالحہ عملان دی توفیق عطا فرماوے۔ سال دے بعد دوستو بزرگو سالانہ جلسہ ہے، بہت لمبا چوڑا ٹائم نہیں گرنا، ٹینشن اتنا بہو کہ باسی میں تھوڑی جی حاضری ہے، لیکن بعد جو پتہ لگ دے بھئی یار پڑھتا بیٹھا ہی ٹھیک پڑھتا بیٹھا ہی چل ونجان تو بعد ہی پتہ لگ دے، جیسا بندہ ہوئے جیسے مقام آلہ ہوئے، وقتی طور تے کیسے نے کوئی پتہ نہیں ہوندہ کہو نے کیا چیزی کیا بیچے۔ آکو چاہت سبحان اللہ۔ دوستو بزرگو دو چار نکتے بیان کرنے نظرہ توجہ رکھ باسو، ادھورے نہ دیکھو، اگر تھک پوسو تو میں انشاءاللہ دو تین کر رہا ہوں، کوئی ٹینشن نہیں، دو چار منٹ پڑھنے محبت نال سن گنو۔ آکھو چا سبحان اللہ۔ یہ محفل میلاد مصطفیٰ ہے، اندے وچ زبان تر راندی ذکر نال ہمیشہ ہی چلائی رکھو، اور خوش قسمت بندہ ہے جڑا اپنی زبان کو نبی دے ذکر دے اندر چلائی رکھے۔ آکھو چا سبحان اللہ۔ دوستو بزرگو ایک سونے نبی دا میلاد، سونے نبی دی تشریف آوری ایک کوئی معمولی چیز نہیں، نہ معمولی اندہ مقام ہی وے، نہ سونے نبی پاک دا کوئی معمولی مقام ہی وے۔ اندے سمجھان واسطے ساری دنیا دے علماء کرام کسے را سکدن اس محبوب دے مقام دے انتہا تکر، سوائے رب دے کوئی پہنچ نہیں سکدا، نہ کوئی بیانات کر سکدے وے، او نبی او دا یہ مقام ہی وے۔ آکو چاہ سبحان اللہ۔ دوستو بزرگو، حضرت عیسیٰ علیہ السلام دی آخری التجا
اس تو بعد سونے نبی دی ولادت دی ابتدا اور نبی دے مقام کو سمجھنا ہوئے تو کوئی نبی دساوے تو کوئی سمجھ سکتا ہے بندیاں دی جرات نہیں نبی دے مقام کو سمجھے یا آکھے کوئی بول بنجے زبان گھٹ ود کر بنجے جرات ہی نہیں نبی دے مقام کو بیان کرے تو نبی بھی کر سکتے ہوئے نبی تو بغیر اسد صرف تعریف ہی کر سکتے ہیں آکو چا سبحان اللہ حضرت عیسیٰ علیہ السلام بیٹھن او نبیین مٹی دے پرندے بنا کے پھوک جا مارن پرندہ پروازہ کر ویندے اس دے اندر روح داخل کر ویندے نبی دے پھوکے دائے مقامی بھی مٹی دے پرندے تے پھوک مارن اس دے اندر جان بھی آویندی بھی اس دے اندر روح بھی آویندی بھی پر بھی آویندی پروازہ ہی کر ویندی اے ہوندے نبیان دا مقام اگر بندہ مار ونجے نا بندہ اس مرے بندے دے ہوتے نظر جا سٹن کم بے اذن اللہ مردہ مرے ہویا بندہ بھی زندہ تھی کہ چل میں دئی آکو چاہ سبحان اللہ اس واسطے نے سندہ بیٹھا اے صفتاں اے موجزے حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ عطا کیتے آئیں اس واسطے میں ناوی حضرت عیسیٰ علیہ السلام دا گندہ بیٹھا توجہ کرو آکو سبحان اللہ تھکتا نہیں بے پہے یار ہوشیار تھی کہ وہ 2-4 منٹ رہ گئے باقی آکو سبحان اللہ بس حضرت عیسیٰ علیہ السلام کیا فرمندے پہنا دنو میرے حواریو میرا ونجن والا آخری ٹائم ہی وے میرے تو بعد سوائے امام الانبیاء دے نبوت دروازہ پیچھے بند ہوون والے میرے تو بعد امام الانبیاء دا ظہور تے امام الانبیاء تو بعد نبوت دروازہ بند ہی بنجنا ہے تے ہونے دسیندہ بیٹھے ابتدا تو گھن کے میرے تک اسا سارے نبی کیا مقام رکھ دے آئیں ساڑھے تو بعد میرے تو بعد سونے نبی دا مقام حضرت عیسیٰ علیہ السلام دسیندے بیٹھے یہ جڑا ہون آندہ پائے ایک کیا مقام گھن کے آندہ پائے جڑا ہون آندہ پائے ساڑھے کولو بھی سال دے بعد ہون ربیع الاول دی یاد ہے انشاءاللہ مہینہ آگئے تم سونے نبی دا میلاد پورا مہینہ بھی ڈنگے دیا چوٹا تے مولی بیان کر سن عالم دین بیان کر سن آکو چاہ سبحان اللہ بس حضرت عیسیٰ علیہ السلام دسندے پر لوگو ہواریو میرے تو بعد ہکو نبی آمان علیہ ہوتا ایک نکتہ مقام دا میں دسی جاواں میرے تو بعد نبی امام الانبیاء تشریف کے نام بنائے اگر میں دنیا تو چلیا جاواں میرا پہلا اعلان ہی میرے تو بعد اس سونے نبی دا کلمہ پڑھ گھننے ایمان بھی اس تے گھننا بنائے میرا کلمہ چھوڑ دے بنائے میرا کلمہ چھوڑ دے بنائے بند کر دے بنائے جدو محبوب آ بنجے اس دا کلمہ بھی پڑھ سو او دے نالی کھڑ سو او دا ساتھ ہی دے سو حضرت عیسیٰ علیہ السلام فرمانے لوگوں سن گنو میرے وچ تے اس دے اندر کیا فرق ہے مقام وچ فرمایا ہوتے او نبی ہے ہوتے او مقام لے کے آیا ہے اگر او دی جتی دے تسمے بنن واسطے میں عیسیٰ علیہ السلام نے منتخب کیتا ونجے میں او دی جتی دے تسمے بنن دی جرات ہی نہیں رکھدا وہ مقام ہی نہیں رکھدا میں بنن دے قابل بھی نہیں بنن دے قابل بھی نہیں یہ روایت ہی کھڑی ہے حدیث مبارک ہے سونے نبی نے دسیا حضرت عیسیٰ علیہ السلام فرماندے میں دی جتی دے تسمے بنن تے کھچن دے قابل بھی نہیں مقام نہیں رکھدا اوے او آندا پے اس دا کلمہ پڑھ گنا ہے تین بندے اس تقریر نو سنن والے تین بندے حضرت عیسیٰ علیہ السلام دے امتی بڑے چوٹی دے آنی عالم دین آنی لیکن او سن دے بیٹھے ترائیے جی میں آج کل ساڑھے نبی دے دور ایک صحابہ کرام دیاں حدیثاں جمعن اے بخاری شریف اے مسلم شریف اے ترمذی شریف اے ساریاں حدیثاں دے مجموعے جمعن حضرت عیسیٰ علیہ السلام دے امتی بھی جمع کر دیاں آپ دے دور انجیل دیا حدیثہ بیان کر دیاں آپ دے صحابہ
آنکھو جا سبحان اللہ. بس حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا 3 بندے بڑے معززین جڑے سنن والے انہاں دے وچوں ایک پکا ٹھکا جان دا سودا کر بٹھائی. جویں ایک ساڈے نبی دے نال حضرت صدیق اکبر دا پکا سودا ہے. آقا جے غار آونجے تے جان میری ہو سی, ڈنگ مارے سپ تے کھری میری ہو سی. حضرت علی آکھی آقا بستر تیرا ہو سی, جے تلوارا لے کے ابو جہل پوریا فوجاں لے آسن گردن میری ہو سی, بستر تیرا ہو سی, گردن میری ہو سی, جان میری حاضر ہو سی. تے جے عشق دی منڈل دیکھنی ہوئے حضرت سلیمان فارسی ملکاں در ملکاں بعد بھامبڑا نو چھوڑ کے مجوسیاں نو چھوڑ کے برادری ساری چھوڑ کے نبی دا عشق رکھ دیا ہویا مدینے دی تلاش مدت گزر گئی. جوان دی چٹی داڑی تھی گئی بزرگی دی عالم میں چاہ گئے. نبی دے عشق دے وچ آکھے سی لب کے راساں گول کے راساں. آخری راہب دے کولو آئے جدو آخری راہب دے کولو آخری راہب نو آکھے سی یار بڑی مدت کولو میں ٹریا ہویا تے میں عشق سونے نبی دی تلاش چاں. اوپ اس نہیں سی آکھا میں نبی دی تلاش چاں, آکھے سی میں سچے دین دی تلاش چاں جو سچا دین ہوئے جڑا اللہ تک ملا دے وے پچا دے وے. انہیں آکھے ساریاں تو ہٹ کے بس عیسائی حضرت عیسیٰ علیہ السلام ہواری بس ایو دی